درود پاک دیاں شاناں عظمتاں، درود پاک دے فضائل حدیث مبارکہ دے اندر بے شمار آئے نے، بے شمار واقعات بھی درود پاک دی فضیلت دے حوالے دے نال موجود نے۔ انہاں دے وچوں ایک واقعہ جو حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ نے اپنی مشہور زمانہ تصنیف مثنوی شریف دے اندر نقل فرمایا، انہوں نے فارسی دے اندر بیان فرمایا سی، پھر کسی پنجابی شاعر نے اس نو پھر اپنی پنجابی دے اندر کنورٹ کیتا ہے۔ جو واقعہ، جو حکایت، جو بات مولانا روم رحمت اللہ تعالی علیہ نے اپنی مثنوی شریف دے اندر بیان کی تھی، پنجابی شاعر نے پھر اس نو اپنی شاعرانہ انداز دے وچ پھر بیان فرمایا ہے۔ تے کیا فرماندے نے؟ فرمایا درود نبی دی سنو فضیلت، مثنوی حضرت رومی والی وچوں پڑھی ایک حکایت۔ تو حکایت کیا ہے ہن ذرا غور فرمانا۔ فرمایا ایک دن شاہ شاہاں دا سرور رحمت دو جہاں، ایک دن شاہ شاہاں دا سرور رحمت دو جہاں، کمبل پوش مدینے والا رب دا یار یگانا، بیٹھا تخت شہانہ لاکے وچھی کھجور چٹائی، کول اصحابی نال ادب دے بیٹھے دھون نوائی۔ ایک دن شاہ شاہاں دا سرور رحمت دو جہاں، کمبل پوش مدینے والا رب دا یار یگانا، بیٹھا تخت شہانہ لاکے وچھی کھجور چٹائی، کول اصحابی نال ادب دے بیٹھے دھون نوائی۔ ایک شہد دی مکھی اتھے اڈ دی آئی، نال محمد احمد سرور اپنے کول بلائی صلی اللہ تعالی علیہ وسلم۔ ایک دن شہد دی مکھی، ایک شہد دی مکھی اتھے اڈ دی آئی، نال محمد احمد سرور اپنے کول بلائی۔ اے مکھی تو دس حقیقت، پیغمبر سچا فرماوے، پھکا رس پھلاندا چوسے تے شہد کیویں بن جاوے۔ یہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ذات نے سوال کیتا ہوں مکھی تو کیا فرمایا؟ فرمایا اے مکھی تو دس حقیقت، پیغمبر سچا فرماوے، پھکا رس پھلاندا چوسے تے شہد کیویں بن جاوے۔ پڑھ کے تسلیمات ہزارہ مکھی نے چا عرض سنائی، پڑھ کے تسلیمات ہزارہ مکھی نے چا عرض سنائی، میں صدقے قربان تیرے تو اے محبوب الہی، اے سرور مدینے والے امت دے رکھوالے، والی عرش معلا والے رب دے یار نرالے، کرام عرض کرام سنو حقیقت، شہد بنامن والی، پھلا دے رس پھکے اندر قند ملامن والی۔ کیا عرض کی تھی کہ عرض کرام سنو حقیقت، شہد بنامن والی، پھلا دے رس پھکے اندر قند ملامن والی۔ کہنے لگی چوس پھلاندا رس یا حضرت، جدوں گھرانو آواں، جی جدوں گھرانو آئیے، پاک درود تو ساڈے اُتے دم دم نال پہنچائیے۔ چوس پھلاندا رس یا حضرت، جدوں گھرانو آئیے، پاک درود تو ساڈے اُتے دم دم نال پہنچائیے۔ برکت پاک درود دی اے شاہاں دے شاہ، بندہ شہد ہے پھکے رس دا آقا علی جہاں۔ اور علماء نے فرمایا جمعۃ المبارک والے دن، جمعۃ المبارک والے دن اللہ وحدہ لا شریک دی طرف تو الہامن طور تے اے مکھی نو الہام ہویا سی کہ تو میرے حبیب دی ذات تے درود پاک پڑھ۔ اے مختلف پھلا، اور دیکھو مکھی ایک پھل دا رس چوس کے نہیں ہوگی، ہاں جی، نیلا پیلا پھلان دے رنگ مختلف، پھلان دے ذائقے مختلف، مختلف پودیاں تو، مختلف بیل بوٹیاں تو، پھلاں تو رس چوس کے اپنے چھتے دے اندر آ کے، اچھا پھر وہ ہے کہ لعاب ہے ادا،
مکھی دا کیا ہے؟ لعاب ہے نا ایک طرح دا، بھی پیٹ دے اندر یا منہ دے اندر چلا گیا، پھر انہیں آ کے اپنے چھتے دے اندر اس نے انڈیل دیتا۔ ہاں جی، اور ویسے بھی دیکھو جانور وغیرہ دا لعاب ویسے ہی تقریباً حرام ہوتا ہے۔ ہاں جی، یا اگر حلال بھی ہے تو ہم کھان پین دے وچ استعمال نہیں کرتے۔ اگرچہ دیکھو بکری ہے، گائے ہے، بھینس ہے، حلال جانور ہیں، اے دا لعاب بھی علماء فرماتے ہیں حلال ہے، یعنی اگر منہ دیتا اگر چلا جائے تو یہ حرام نہیں ہے۔ ہاں جی، لیکن پھر بھی اگرچہ حلال ہی ہے پھر بھی اس کو کھاندے پیندے تو نہیں ہے۔ کسی بھی جاندار دا لعاب چاہے وہ حرام جانور ہے یا حلال جانور ہے، کھان پین دے وچ استعمال نہیں ہوندا۔ ٹھیک ہے جی، اے نہیں ہوندا۔ واحد دنیا دی واحد ایک مکھی صرف ایک مخلوق ہے، ایک جانور یا ایک جاندار پرندہ ہے، ہاں جی، حشرات الارض، کہ جس دا لعاب بڑے شوق دے نال کھادا جاندا ہے۔ ہاں جی، ادویات دے استعمال ہوندا ہے، مختلف بیماریاں دی شفا واسطے استعمال ہوندا ہے واحد۔ لیکن ہن اے تاثیر مکھی دے شہد دے اندر آئی کتھوں ہے آخر؟ پہلی چیز تو یہ ہے بھی مختلف کڑوے میٹھے کھٹے پھلاں دا رس دا میٹھے شہد دے اندر تبدیل ہونا، پھر اس شہد دے اندر پھر اگو اتنی شفاواں اتنی، دیکھو نا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے، فرمایا اللہ وحدہ لا شریک نے کلونجی اور شہد دے اندر مرض الموت تو سوا باقی ہر مرض دی شفا رکھی ہے۔ اسے اندازہ لگاؤ، کلونجی اور شہد دے اندر موت دے مرض تو سوا فرمایا ہر مرض دی شفا رب دی ذات نے دے رکھی ہے۔ اس شہد دے اندر اتنی شفا، اتنی عظیم شفا آئی کتوں ہے؟ یہ مکھی خود عرض کر رہی ہے، مکھی خود عرض کر رہی ہے کہ چوس پھلاندہ رس یا حضرت جدوں گھرانوں آئیے، پاک درود تو ساڈے اوتے دم دم نال پہنچائیے، تے برکت پاک درود دی اے شاہاں دے شاہا، بندہ شہد ہے پھکے رس دا آقا علی جاہا۔ واہ سبحان اللہ، واہ سبحان اللہ۔ ایک مکھی جدوں درود پہنچاوے، پھلا دے رس پھکے اندر شیریں ہی آ جاوے، تے اس شہد دی سنو خاصیت، نبی سچا فرماوے، اسا شفا رکھی وچ اس دے رب سچا فرماوے، برکت پاک درود نبی دی وچ بیان نہ آوے، برکت پاک درود دی وچ بیان نہ آوے، محمد عرفان پڑھ درود نبی تے سدھا ہی جنت جاوے۔ جیڑا پڑھے درود نبی تے، جیڑا پڑھے درود نبی تے سدھا ہی جنت جاوے۔ اے آخری جو بات ہے ایویں شاعر نے نہیں کہہ دیتی بلکہ یہ حدیث ہے، یہ حدیث مبارکہ ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا جیڑا میرے اوتے درود پڑھنا بھول گیا وہ جنت رستہ بھول گیا۔ ٹھیک ہے نا، شاعر نے یہ باتاں، یہ صرف کہانی نہیں ہے یا یہ صرف شاعری نہیں ہے صرف، بلکہ اس شاعری دے اندر اصل حقیقت ہے، قرآن دی آیاتاں دی تفسیر ہے، میرے نبی دے فرامین مقدسہ دی تفسیر ہے دے اندر، شرح ہے دے اندر۔ تو کیا فرمایا؟ برکت پاک درود دی، برکت پاک درود دی بچ بیان نہ آوے، جیڑا پڑھے درود نبی تے سدھا ہی جنت جاوے۔